ماں دی ممتا دے حوالے نال، ماں دی محبت دے حوالے نال مسلمانوں تواڈے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک غلام نے نام سلطان سبکتگین ہے، والد محمود غزنوی علیہ الرحمہ کا۔ اللہ اکبر، بادشاہی کے میں ملی افغانستان دی، چھوٹا جہا کسان آئی، کہندے میں ہرنی دا شکار کرن واسطے جنگل وچ گیا، ہرنی تے چھٹ گئی لیکن او دا بچہ قابو آ گیا۔ آدھا میں بچہ قبضے وچ کر کے گھوڑے تے سوار ہویا تے میں گھر نوں آ گیا۔ جدوں میں دروازے تے اتریا بچہ چک کے میں گھر جاون لگا، جو میں پیچھے مڑ کے ویکھاں تاں اس بچے دی ماں 3 کلومیٹر دا فاصلہ طے کر کے میرے پچھوں آئی کھلوتی ہے، جانور اکھی چوں پانی رہن دی اپیل پئی کردی ہے، میرا بچہ مینوں واپس کر دے۔ سبکتگین آدھے دل وچ رحم آ گیا، میں بچہ چھوڑ دتا، وہ دوڑ کے ماں دے سینے نال جا لگا، چومیا چٹیا، انہیں شکریہ ادا کیتا، واپس مڑ گئی بچے نو لے کے۔ حضرت سلطان سبکتگین آدھے میں رات نو سویا، عشاء دی نماز ادا کرنے تو بعد میرے نصیبہ میں چیو جئی رات کدے نائی آئی۔ آباب گرامی قدر ہو کہتے میں سویا تے نصیب جاگے، سید المرسلین علیہ السلام میرے خواب جلوہ گر ہوئے، حضور میرے خواب جلوہ گری فرمائی، فرمایا میرا بچہ میں تیرے تے راضی ہاں، مانگ کے منگنائی۔ سبکتگین آدھے میں عرض کی تھی یا رسول اللہ میں 3 سالہ تو مسلسل نوازیاں، اس 3 سال دے عرصے وچ تساں مینوں کدے دیدار تو مشرف نہیں فرمایا، اج اس کرم نوازی دی وجہ کے فرمایا جڑا ہر نوں او دا بچہ ملایا میں محمد ماں نوں راضی کرن تے تاں تیرے تے راضی ہویا۔ اللہ اکبر، سبکتگین کہندا ہے میری جان نکل گئی۔ کالی کمری والے نو اللہ پاک نے کتنی رحمتاں دا مالک بنایا ہے، رحمت للعالمین فرمایا منگ کی منگنا ہے، انہیں آکھیا حضور منگن دا ول نہیں آندا، آپ عطا کرو، میرے نبی فرمایا جا تینوں افغانستان دا بادشاہ بنا دیتا، تے دوجی گل لے تیری اولاد وچوں میں تینوں پتر، اللہ تینوں پتر عطا کرے گا، نام محمود ہوئے گا، تو افغانستان کا بادشاہ ہے، وہ ہندوستان دی بادشاہی دی داغ بین گا۔